47 دے پواڑیاں دیاں تسیں لکھاں کہانیاں سنیاں ہون گیاں۔ اس ہونی نوں 72 سال لنگھ گئے، پر اج وی ساڈے وڈیاں دے ہنجو سکے نہیں۔ سکدے وی کیویں کہ اس گل دا کسے نوں احساس ہی نہ ہویا۔ اپنا گھر لبھدیاں لبھدیاں لکھاں لوک اگلے جہان ٹر گئے، پر اوہ گھر نہ لبھیا جتھے اوہ جمے جائے۔ ایہہ کہانی وی اک اجیہی ماں جی دی اے، جیہنوں اپنے گھر اپڑدیاں اپڑدیاں 72 سال لنگھ گئے۔ 72 سال بعد جدوں اوہ کینیڈا وچوں اپنے پنڈ، ضلع بہاولنگر، تحصیل منچن آباد، اکاں والی پنڈ اپڑیاں۔ کوئی وی کوئی نہیں ہیگے۔ ایہہ تھوڑا تہاڈا گھر آ گیا، میں تہاڈا سمجھا دینا تھوڑا جیہا۔ تسیں جیہڑا کہہ رہے سو نا کہ جیہڑا اس توں تسیں اگے جاندے ہو، تسیں کہندے ہو خالی جگہ سی، ساری ایہہ خالی جگہ سی، اور لیفٹ سائیڈ تے دوسرا تے چبارے چبورے سب سب ڈیمولش ہو گئے۔ سال پہلے۔ اک سال پہلے تسیں آہندے نا کہ اوہ کھڑے سی، اک سال ہن تے۔ اک سال پہلے دے۔ جی چلو۔ جنہاں نوں پرانے نوں یاد۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں۔ مین گیٹ ہے۔ چبارے دے۔ آہ رہنا سی، ایتھے کھوہی ہوندی سی۔ ایتھے بہت وڈا درخت سیگا، اوہدے نال کتا بدھا ہوندا سی۔ ایتھے کھوہی سی تے ایتھے اوہ پچھلا گھر وی نال ہی سی۔ ہاں جی، بالکل۔ اوہ وی نال سی، اوہ ٹر جاندا سی باہر۔ ہاں جی، باہر نکل۔ تے ایتھے دو کمرے بنے سی، جیویں تحصیلدار جاں کوئی ہور رہندا ہووے۔ تے ایدھر نوں کر کے نا ایتھے بہت وڈا گیٹ سیگا تے ایتھے ڈبل چبارا سی۔ ڈبل چبارا سی۔ ایتھے ہی آ، بالکل۔ ایتھے اتے ڈبل چبارا سی۔ ایہہ ڈبل چبارا سی تے فیر ایتھے گیٹ سیگے تے ایتھے بوہا سیگا گھر دا، تے اوہنوں ایں کر کے ایتھے مجھاں ہوندیاں سی، فیر اوہدے اندر۔ چلو ٹھیک آ، کوئی گل نہیں، تھاواں اوہی آ، حالات بدل جاندے آ۔ پر ایہہ پچھے کھیت چ نکل جاندے سی رستے۔ ہاں، ایہہ وی نکل جاندا سی۔ اور ہن ہی بند ہویا۔ تے جدوں ایہہ گھر توں باہر نکلدے سی نا، جیہڑا اوہ گھر سی، اوہ گھر ہے، اوہ اک وچ ہی ہوندا سی۔ نہیں، اسیں نا اوہناں نے جانا۔ جلدی نکلنا اوہناں نے، کھانا۔ اپنے کوئی نہیں۔ اک ایتھے دروازہ وڈا سارا۔ ہاں جی۔ بڑا دروازے نال آئے۔ جی جندر جی، بس تسیں ایتھے بیٹھ جاؤ، اک سیلفی لینا چاہندا تہاڈے نال بندہ۔ میرے گھر چوں تاں منڈے وی نہیں جرأت کردے۔ اک ایتھے دروازہ آ۔ تے اوہ بھائی ایتھے جیہڑی بیٹھی سی دکان تے، بھاگو تے ایہناں نوں۔ کینیڈا توں آئے ہو؟ میں کینیڈا توں آئی ہاں۔ کینیڈا توں تاں فیر ویزا ایزی ہے ایتھے لوانا نا، کیونکہ انڈیا توں، ہن تاں انڈیا دا وی تسیں، لیکن اوہ صرف کرتارپور واسطے۔ نہیں، نہیں۔ ویسے وی نا، ایہہ توں اپنے، ایہہ جیہڑا نال گنگا نگر پہلاں تسیں مائی ہے، ساڈی برادری بیٹھی ہوئی آ۔ اس جگہ دا ویزا سرحد دے نال نہیں۔ مرزے والے توں ایتھوں میرے دادا جی جاندے ہوندے سی، اکاں والی توں مرزے والا، تے اوتھوں میرے مرزے کا۔ مرزے کا۔ ایہہ اودوں وی مرزے کا نام۔ مرزے کا۔ اسیں ہن وی کہندے۔ مرزے والا، اوس توں اگے مرزے والا۔ منچن آباد۔ مرزے والے توں اگے ٹرین جاندی بند آ، اوتھے پاکستان۔ اچھا۔ اچھا بھائی، باقی آج تو بعد۔ بس بند کر۔ چلو۔